اور پچھلی رات دا وقت ہوئے نا رحمان دے سامنے گڑ گڑ آیا کر تسی جان دے ہو پچھلے جمعے والے دن تسی ایک جنازہ پڑھیا خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ یارو ایک فیصل آباد دے وکیل نے خواب دسے آئے جس دن قاری صاحب نو لات اندر اتارنا سینا وہ کہندہ ہے میں خواب دیکھی ہے سیری کر کے نا میں جدو آرام کی تب سون لگا میں خواب اندر کی دیکھے ہے قاری صاحب تے قاری صاحب دی بیوی نا جنت دی اندر سونے دے محل اندر نماز پڑھ رہے نے میں قربان جاما پتا چلیا کڑا قرآن نال جڑ جاندہ ہے جندہ تعلق قرآن نالے قرآن نال پیار کردہ ہے قرآن نال محبتہ کردہ ہے نا او میرا رحمان انہوں دنیا تے بھی عزت دیندہ ہے آخرت اندر بھی عزت دیندہ ہے نا اس واسطے اگر جنت حقدار بلنا چاندے ہو تے رب دا قرآن کہہ رہے ہیں وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ اور جنت دے دروازے دے بیٹھے اور جنت دا دربان بھی کہے گا اور تیرے واسطے خوشخبریاں سلام علیکم پھر کہہ دیو سلام علیکم او تو دیتے سلام دیا ہون میں صدقے تے قربان جاواں آؤ نا میں تنو ایک حدی او کڑا جنت اندر درخت ہوئے گا نا درخت اندہ سایہ کی نہ ہوئے گا میرے تے تو سندے پیرو مرشد جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم آقا دا نام آئے پیار نال تے محبت دے نال آؤنا ایتھے میں تو ڈا ایمان بھی تازہ کرا سو سواری اسی حرازی سو سواری اسی حرازی تے کریے شکر ربانا سو سواری اسی حرازی تے کریے شکر ربانا ساڑی وند محمد آیا سرور دوئی جہان لوگ کرانو لے کر جامن دنیا دا مال خزانہ دو لوگ کرانو لے کر جامن دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دنانا